سائیں آہندا اے قبلہ جناب نواز کھرل صاحب، دوست میرے سارے، حاجی صاحب دوہڑے تک توجہ کریا۔ آہندا اے، میری ذات، میری ذات خیرات فقیر دی اے۔ میں دوہڑا سناونا تے دوہڑے دا، مہربانی بھائی عاقب دے ناں دی تاڑی ہونی چاہیدی اے، انہاں دا بڑا اعزاز اے۔ میری ذات خیرات فقیر دی اے، ہک ترٹے ہوئے میں کشکول اچ ہاں۔ بھائی نال ہے مینوں پن کے لئی ودا، لیکن گتی ترٹے ہوئے چ ودا۔ توجہ کریا اے۔ کریندا کی جاندا؟ توجہ جانا، پیر صفدر شاہ۔ ہے مینوں پن کے لئی ودا، گتی ترٹے ہوئے چ ودا اے۔ کریندا کی؟ او تاں وٹیندا جاندا اے۔ اگوں ہک میں بالکل دوہڑا میں سمجھا کے جاونا اے۔ میری ذات خیرات فقیر دی اے، ہک ترٹے ہوئے میں کشکول اچ ہاں۔ او جیہڑا چن کے رکھ لے کول اپنے، خوش بخت انسان دی گول اچ ہاں۔ او تاں وٹیندا جو ویندا اے۔ جیہڑا چن کے رکھ لے کول اپنے، خوش بخت انسان دی گول اچ ہاں۔ تے میں قاسم کی ہاں، کی بنیا اے؟ میں قاسم کی ہاں، کی بنیا اے؟ ودا خود اپنی پرچول اچ ہاں۔ نہیں سر لگدی، کوئی دس چھوڑے، میں آپ اچ ہاں یا ڈول؟ نہیں سر لگدی، کوئی دس چھوڑے۔ مہربانی حاجی صاحب، مہربانی۔ ہاں جی، نہیں سر لگدی۔ مہربانی بھائی ناز۔ نہیں سر لگدی، کوئی دس چھوڑے، میں آپ اچ ہاں یا ڈول اچ ہاں۔ اچھا، اتھائیں تھوڑا جیہا ریلیکس دوہڑا، بالکل اے سوکھا سوکھا جیہا۔ آہندا اے، میں سنیا اے تیرے لوں لوں وچ گیا پیار رقیب دا رچ اے۔ بھائی پک اجے نہیں اے، میں سنیا اے۔ ٹھیک اے نا؟ بندے کے وادھا ہی کر لیندے۔ توجہ کر۔ میں سنیا اے تیرے لوں لوں وچ گیا پیار رقیب دا رچ اے۔ ہوئے رکھیں چیتا نال غریب دے، وادھا تینوں کدان کوئی سگنا پچ اے۔ تے بعد اچ قاسم پک لگسی کہ دل پتھر ہوندا ای یا کچ اے۔ پہلے توں دس علم تے ہتھ رکھ کے، جو میں سنیا اے سچ اے؟ مہربانی، مہربانی۔ جو میں سنیا اے سچ اے؟ فیر میں پچھے کرساں جی۔ نشیر کول پچھنا، نشیر کول سچ اے۔ اے او سچ اے جی؟ او سچ اے؟ پیر صفدر شاہ دا نوشی توں پچھ، سچ اے؟ اچھا جی، میں نوکری دینا بھائی شہزاد، نوکری دینا۔ آہندا، میں سنیا اے تیرے لوں لوں وچ گیا پیار رقیب دا رچ اے۔ رکھیں چیتا نال غریب دے، وادھا تینوں کدان کوئی سگنا پچ اے۔ اے بعد اچ قاسم پک لگسی کہ دل پتھر ہوندا اے یا کچ اے۔ پہلے توں دس علم تے ہتھ رکھ کے، جو میں سنیا اے سچ اے؟ اے سچ اے؟ سائیں، ہک بندے توں نا مشورہ لیا میں، چونکہ لمے چوڑے پس منظر دسن the time نہیں، مختصر شعر آپ ہی تشریح ہوندا اے۔ مینوں سارا پتہ اے، لیکن میری ہن او عمر نہیں اے بھئی کھلاراں، مڑ تساں آکھنا بہہ کے پڑھ۔ اچھا، نہ، نہ، میں اتھے بہن والی تاں گل ہی کوئی نہیں، گھوڑیاں لد کدی نہیں کھادی۔ توجہ کرو۔ اچھا سائیں، توجہ کریسو۔ بندے ہک بندے توں پچھیا بھئی یار، ایہو جیہا میں ہک نا بیلی بناونا چاہنا۔ بھائی، خصوصی توجہ پیر صفدر شاہ، حاجی صاحب۔ بھئی میں ہک بیلی بناونا چاہنا، توں مینوں مشورہ دے، میں بناواں یا نہ بناواں؟ او بندہ اگوں بڑا لائی تے ستھی آہی، جس توں اس مشورہ منگیا۔ اس آکھیا، میں کجھ چیزاں پچھنیاں نیں، جے او اس وچ ہوئیاں تاں مڑ توں میں تینوں مشورہ دیساں۔ اچھا، او ستھی بندے جیہڑیاں چیزاں پچھیاں نا، میں سناؤ تاں بھئی جداں وی کوئی سانگا بناؤ، اے چیزاں وچ وکھیا اے ضرور۔ ٹھیک اے، میں سناؤ اس واسطے ہاں۔ اس آکھیا کی، اس پچھیا کی، ہن مختصر گل، او ہن پچھدا پیا اے، آہندا اے، رکھ کے وفا دے وٹے انا دی ترکڑی چ، دل دی شاہی دے شاہ نوں تول ڈٹھا ای؟ ہن اے چیزاں جیہڑیاں میں دسنیاں نا، بھئی بیلی چ کیہڑیاں کیہڑیاں شئیں ہونیاں چاہیدیاں۔ رکھ کے وفا دے وٹے انا دی ترکڑی چ، دل دی شاہی دے شاہ نوں تول ڈٹھا ای؟ انس، غیرت، وفا دی عظمت، سچا سانگا اندروں باہروں پھرول ڈٹھا ای؟ انس، غیرت، وفا دی عظمت۔ سچا سانگا، بینک بیلنس نہیں ویکھنے۔ انس، غیرت، وفا دی عظمت، سچا سانگا اندروں باہروں پھرول ڈٹھائی، مٹھاس لہجے دی پرکھن پاروں کوئی ہک ادھ جملہ وی بول ڈٹھائی۔ مٹھاس لہجے دی پرکھن پاروں کوئی ہک ادھ فقرہ وی بول ڈٹھائی۔ او ماکھی ورگا یا کوڑا زہر اے، اکھ دے پانی چ گھول ڈٹھائی۔ آہندا اے جیہڑیاں گلاں تساں جناب پچھیاں نا، ایہہ ساریاں اوندے وچ ہن۔ آہندا اے جے ہر گل تے ہاں ہاں کریندا پیا ایں، وت کملیا ویلا ونجائیندا پیا۔ جے ہر گل تے ہاں ہاں کریندا پیا ایں، وت کملیا ویلا ونجائیندا پیا ایں۔ بے وفائی دا زور اے ہے تھوڑی وفا، بندے مخلص نہیں جگ تے لبھدے سدا۔ جنہاں گلاں دا پیکر او بشر ہے، قسم چا کے آہنا عظیم تر ہے، عظیم تر ہے۔ جے رٹھا ودا ای تاں ونج کے مناون دی کر، اوئے بندہ چون ای بیلی بناون دی کر۔ مہربانی۔ جے رٹھا ودا ای تاں ونج کے مناون دی کر، بندہ چون ای بیلی بناون دی کر۔ اور آ پچھلے دیہاں دے وچ مینوں ہک چیز ہور ثابت ہوئی ہے بھائی عاقب، کہ جیہڑا شعر ہوندا ہے، کم از کم اس پاکستان وچ انقلاب آون تک، میں آہنا جیہڑا وی شعر اس ضمن وچ لکھنا ہے، شاید او پرانا ہوون کے نہیں دیو۔ توجہ چاہساں۔ انقلاب آون تک شاید او شعر پرانے ہو ہی نہیں سکدے۔ تے میں او شعر اتھے مڑ پڑھوں آ، پچھلے دیہاں دے وچ مینوں مڑ یاد آیا بھائی شہزاد، کہ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، جے ہووے جذبہ نیک سپاہی اچ۔ او چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ اور انج غربت قاسم منجھ کر سٹیا اے تیری حاکم لاپرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندن توں ٹھگ سلطان دی شاہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندن توں ٹھگ سلطان دی۔ اور میرے رب اکبر، میں یقین کر جو سیاست توں پاک دوہڑے آہندا کھلا، میرا کسے پارٹی نال نہیں۔ میں اگے عرض کیتی، انقلاب آون تک ایہہ شعر پرانے نہیں ہونے۔ کوئی بدلسی تاں چپ کر جیساں۔ کئی شے بدلی ہے تاں چپ کر جانے۔ ہاں جی، میں تاں ہمیشہ آکھیا، لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تے کی ہوسی۔ لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تے کی ہوسی۔ میرے شعراں تے کوئی ظالم خفا ہوسی تے کی ہوسی۔ سر میرا جے تن کولوں جدا ہوسی تے کی ہوسی۔ میرے شعراں تے کوئی ظالم خفا ہوسی، بھائی ناز، خفا ہوسی تے کی ہوسی۔ سر میرا جے تن کولوں جدا ہوسی تے کی ہوسی۔ غریباں دے میں دکھ لکھنا، ستم لکھنا میں ساہواں دے۔ حیاتی وچ میں لکھے نہیں قصیدے بادشاہواں دے۔ غریباں دے میں دکھ، بڑی مہربانی سائیں، تاڑی کھل کے مار۔ میں حاجی صاحب نوکری دینا، میں نوکری دینا سائیں، میں نوکری دینا سائیں۔ صحیح، غریباں دے میں دکھ لکھنا، ستم لکھنا، دھرو لکھنا میں ساہواں دے۔ حیاتی وچ میں لکھے نہیں قصیدے بادشاہواں دے۔ اور انکھ دے شعر لکھدا ہاں، انکھ نوں بار نہیں لکھیا۔ انکھ دے، بھائی شہزاد، انکھ دے شعر لکھدا ہاں، انکھ نوں بھار نہیں لکھیا۔ غلامی وچ حیاتی دا کوئی کردار نہیں لکھیا۔ غلامی وچ حیاتی دا کوئی کردار نہیں لکھیا۔ وڈیرے ٹھگ دے ڈیرے نوں قطعاً دربار نہیں لکھیا۔ وڈیرے ٹھگ دے ڈیرے نوں، حاجی صاحب بڑی مہربانی صاحب۔ وڈیرے ٹھگ دے ڈیرے نوں، ساگر بھائی، قطعاً دربار نہیں لکھیا۔ وڈیرے ٹھگ دے ڈیرے نوں قطعاً دربار نہیں لکھیا۔ وڈیرے ٹھگ دے ڈیرے نوں قطعاً دربار نہیں لکھیا۔ اور اگلے مصرعے تے توجہ چاہساں کہ جداں قسمت نمانی دے، وڈیرے ٹھگ دے ڈیرے نوں قطعاً دربار نہیں لکھیا۔ کسے ہوچھے اچکے نوں کدی سردار نہیں لکھیا۔ میں راٹھاں دا لکھاری ہاں، میں پگ نوں تاج لکھدا ہاں۔ کسے بنری دی عظمت لئی حیا نوں داج لکھدا ہاں۔ کسے بنری دی عظمت لئی۔ حیا نوں داج لکھدا ہاں۔ اور ہک سوالیہ بند ایندے وچ کہ جداں مزدور بھکھے دی انا وکے تے کی لکھاں؟ کرے وی مزدوری، نماشی سوے ہی بھکھا۔ جداں مزدور بھکھے دی انا وکے تے کی لکھاں؟ او جداں روٹی دے بدلے وچ حیا وکے تے کی لکھاں؟ کسے مجبور عورت دی ادا وکے تے کی لکھاں؟ جداں غرضاں دی منڈی وچ بھرا وکے تے کی لکھاں؟ ادوں میں پتہ کی لکھنا نوشی؟ تداں نگری دے والی دی کمینی غرض لکھدا ہاں۔ میں رت دے نال ورقے تے بغاوت فرض لکھدا ہاں۔ میں رت دے نال ورقے تے بغاوت فرض لکھدا ہاں۔ اور آخری بند سماعت فرمائیسو کہ میں لکھنا بم دھماکے وچ کسے دے بال نہ مارو۔ میں لکھنا بم دھماکے وچ کسے دے بال نہ مارو، کسے دا ویر نہ مارو، کسے دا لال نہ مارو۔ بھرا نوں قید کر کے تے بھرا دے نال نہ مارو۔ میں لکھنا بم دھماکے وچ کسے دے بال نہ مارو، کسے دا ویر نہ مارو، کسے دا لال نہ مارو۔ بھرا نوں قید کر کے تے بھرا دے نال نہ مارو۔ اے یزیدی پیشوا بن کے نبی دی آل نہ مارو۔ میں سد لکھدا ہاں بھیناں دے، میں سد، مہربانی سر، میں سد لکھدا ہاں بھیناں دے۔ محمد بن قاسم نوں ہک بھین سد مارے آئی۔ میں سد لکھدا ہاں بھیناں دے، میں لکھنا وین ماواں دے۔ بہاراں وچ وی لکھدا ہاں ہمیشہ ڈر خزاواں دے۔ لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تے کی ہوسی۔ مہربانی سر۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا بھئی، میں بچے نوں ہک بچپن یاد آ گیا تے مینوں وی آ گیا۔ چیتے کرے نا بالپنے دیاں کھیڈاں، چودھار اچ دسدی شاہی آسے۔ بالاں دی تے مڑ اپنی شاہی ہوندی۔ چیتے کرے نا بالپنے دیاں کھیڈاں۔ مہربانی۔ چیتے کرے نا بالپنے دیاں کھیڈاں، چودھار اچ دسدی شاہی آسے۔ ہک دوئے دے قاسم وردیاں تے اداں سٹدے آپ سیاہی آسے۔ تے مڑ بستے چا کے گھر نوں بھجنا، نہ راہ اچ کڈھدے ساہی آسے۔ او تہاڈے ادن وی رعب اساں تے ہن، جداں بندے چور سپاہی آسے۔ تہاڈے ادن وی رعب اساں تے ہن، جداں بندے چور سپاہی آسے۔ اور مینوں بھائی دی فرمائش آئی، بس او میں نظم سنا کے سٹیج چھوڑیندا پیاں۔ ایویں دوہڑے جیڈی نظم ہے کہ خیرات منگدی ہوئی ہک عورت امیر ترین بندے دے بوہے تے صدا دتی اس، میرا پتر، صرف اے آخری جھٹ رہ گیا، اس توں پچھوں تینوں جلیبی توں لاہ دیونی۔ خیرات منگدی ہوئی عورت امیر ترین بندے دے بوہے تے صدا دتی اس۔ اس ہتھ پھد کے آکھیا، اندر آ جا، جو کجھ چاہیدا مل جاسی۔ اس عورت دی میں خودداری وکھاونی ہے۔ اس ہتھ نوں جھٹکا دے کے آکھیا، ہتھ چھوڑ کے گل کر غیرت مند، میں دلگیر فحاشہ نہیں۔ چلو قید حالات دی جیل اچ ہاں، پر الہڑ شوخ رقاصہ نہیں۔ بھکھا ویکھ کے روندے بالاں نوں پہلے بک بک اتھروں روندی آں۔ بندے ویکھ کے مینوں ہس پوندن ہر موڑ تے جدن کھلوندی آں۔ مینوں ہرگز شوق گدا دا نہیں، مینوں کاسہ وقت نپایا ہے۔ ہر کوچہ پھرنا عادت نہیں، مینوں در در بخت پھرایا ہے۔ میں جسم فروش کمینی نہیں، بس رب دے ناں تے منگدی آں، نہ کہیں دی سیج تے وکدی آں، نہ گھنگرو بنھ کے نچدی آں۔ توں شہر دا حاکم کجھ نہ دے، پر ایڈا غلط خیال نہ کر۔ میرے شرم حیا دی چادر نوں انج پیراں ہیٹھ پامال نہ کر۔ رکھ سانبھ کے قاسم دولت نوں، دو ٹکیاں نال اوقات نہ منگ۔ میں سائل ہاں، کوئی کنجری نہیں، خیرات دے بدلے رات نہ منگ۔ میں سائل ہاں، کوئی کنجری نہیں، خیرات دے بدلے رات نہ منگ۔ اور